صلوات سارے حضرات پڑھو۔ صلوات دا پڑھنا بہت بڑا ثواب ہے۔ آل محمد دی ذات تے قرض سمجھ کے نہیں، فرض سمجھ کے بابا دے بلند صلوات۔ اپنے اپنے مرحومین دی بخشش کے واسطے پھر بھی بابا دے بلند صلوات۔ نعرہ تکبیر، رب علی دا نام کائنات تو افضل ہے، سارے مل کے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری۔ ہر حلالی ہاتھ بلند کر کے بولے حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، دوواں جہاناں دی سین دے دشمن تے لعنت، دوواں جہاناں دی سین دے قاتل تے لعنت۔ زبانہ معطر فرماؤ، صلوات باجماعت سارے حضرات مل کے پڑھو۔ اگر ناراض نہ ہو تو تھوڑے تھوڑے ممبر دے قریب آ جاؤ گے تو مجلس پاک دا ماحول خوبصورت ہو جائے گا۔ مالک امام حسین بادشاہ تنوں وستیاں رکھن۔ جڑے میرے نوجوان بھائی پیچھے بیٹھے ہو، تھوڑا تھوڑا تکلیف نہ سمجھو تے بطول دا پتر تنوں سلامت رکھے، کیونکہ خالی جگہ سونی نہیں لگتی، بعد چامن والے پیچھے بہ جان گے۔ مالک امام حسین بادشاہ تنوں وستیاں رکھن۔ میرے انتہائی واجب القدر بھائی ندیم عباس صاحب، بھائی اسد عباس، بھائی میسم عباس، بھائی تحسین عباس، مالک انہوں دی والدہ دے درجات بلند فرمان۔ کریم کربلا انہوں نے اپنی والدہ دا سایہ نصیب فرمان۔ مجلس سنن دے ارادے چ ہوو تو کچھ پڑھ دے بھی تھوڑا جنا۔ میرا خدا جسے اوج کمال دیتا ہے، میرا خدا پیر نصیر الدین نصیر گورڑا شریف والے انہوں دی سونے دی قلم چ نکلے ہوئے لفظ کسی شیعہ ذاکر دے نہیں، کسی شیعہ عالم دے نہیں، اور ساڑھے نزدیک عقیدے دے نزدیک کوئی شیعہ شیعہ نہیں، کوئی سنی سنی نہیں۔ میرا عقیدہ آدھا ہے کہ جیڑا بندہ بطول دے پترہ دا نوکر ہے، اسی اس دی نالین دے نوکر ہاں۔ پیر نصیر الدین نصیر اور فرمیدن میرا خدا جسے اوج کمال دیتا ہے، پیر غلام عباس شاہ جی، میرا خدا جسے اوج کمال دیتا ہے عطا کیا کردہ ہے، فرمیدن اسے بطول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے۔ مالک امام حسین بادشاہ تنوں وستیاں رکھیں۔ اس تو بڑی عطا کوئی نہیں۔ وہ فرمیدن میرا خدا جسے اوج کمال دیتا ہے اسے بطول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے، اور فرمیدن پرکھ نہ ہو جو کسی کو تو یا حسین کہو، کیوں یہی ہے نام جو شجر کھنگال دیتا ہے۔ بطول دا پتر تھانوں وستیاں ہاتھ بلند کر کے بولو حیدری۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء
مرسلین ہے دین علی وہ ایمان علی. امام حسین بادشاہ تو نمستے رکھن جڑے بولے ہو انہوں دا انتہائی ممنون تو مشکور ہاں. جڑا بندہ اپنا ذاتی رزق سمجھدا ہے وہ بندہ مجلس حسین بے شک نہ بولے، مگر جڑے بندے دا رزق نجف اشرف چوں سرکار ابو طالب بادشاہ دی موہر دے بعد آندا ہے، اس بندے تے واجب نہیں، اس بندے تے اوجب ہے جو مجلس حسین بہ کے عطا کردہ رزق حلال ضرور کرے. امام حسین بادشاہ تو نوستے رکھن کیونکہ ساڈا رزق آندا نجف چوں علی بادشاہ دی نالین دا صدقہ. تے لوگ اپنے پیراں دی تعریف کر دیں کہ میرے مرشد اتنے رقبے، اتنے بینک بیلنس، اتنی گڈیاں، اتنے نوکر، مگر سیالکوٹ والے میرے ممبر محمد دی قسم میں اس پیر دا ذکر پہ کردہ جڑا کائنات دے ہر پیر دا پیر ہے. تھوڑی زندگی اندراز ہے دین علی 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 ایمان علی تے نعت قرآن علی اعلیٰ افضل اکمل کامل شیر یزدان. تھوڑی زندگی اندراز ہر حلالی بولے شیر یزدان شیر یزدان. تھوڑی زندگی اندراز امام حسین بادشاہ تو نوستے رکھن شیر یزدان. تساں بولنا ہے تو میں اگے پڑھنا ہے، تساں نہیں بولنا ہے میں شام تک کیوں پڑھ دینا ہے. شیر یزدان شیر یزدان تے جے نام جیندے نام تا کم دے دل مردان دے تے او شاہ مردان علی سرور فرمائے خندق دے وچ وہ کل ایمان. کسی دے محتاج نہ ہو. امام حسین بادشاہ تھوڑی نوکری، تھوڑا آمن، تھوڑا باون، تھوڑا بولن اپنی بارگاہ چ منظور اور مقبول فرماون. جڑے اولاد دے منتظر ہو کے ذاکر سنن نہیں ذکر سنن آئے ہو. جڑے ذاکرہ پڑھنا ہے وہ بھی ایک میرے بزرگ نے، ایک میرا بھائی، وہ بھی میں ہی ہاں. باقی قبر چ جواب دینا ہے بطول دے پتراں دا نوکر ہومن دا. ٹھیک ہے تے مینوں پاک شبیر بادشاہ دی عزت دی قسم ہے اس دنیا اور آخرت دے وچ بطول دے پتراں کام آنا ہے، انہاں تو علاوہ کسے کام نہیں ہونا. جدہ ہی مجلس حسین چاہو اتھے آؤ یا دنیا دے کسے کونے تے جاؤ اپنی اس مجلس نو آخری مجلس سمجھ کے سنو. اور جدہ زمین تے بہو اے عام محفل نہیں. میں نے ذکر حسین دی قسم پیر غلام بادشاہ جی اے او محفل معصوم فرمیندر کہ جتھے ام البنین دے پتر دا پہرا ہوندا ہے. اتھے جدوں آؤ جھولی پھیلا کے منگو، رو کے منگو، اتنا منگو جو مدینے والے عطا کرن تے مجبور ہو جان. مالک تو سلامت رکھن. ارادہ کچھ ہو رہی مگر لفظ تو جناب عباس بادشاہ دا لفظ منہ چوں نکلے ہے. میرے دل ہے کہ میں سرکار عباس بادشاہ دی شان دا قصیدہ سنا دوں. وفا کو ناز ہے جس پر اسے عباس کہتے ہیں. جڑے ملک ساجد حسین ساجد مالک درجات بلند فرمان وہ پڑھتے ہیں کہ جڑے اپنے گھر عباس بادشاہ دی حاضری پکاونا واجب سمجھتے ہیں انہوں نے گل ہے. اور ایک جملہ تھوڑے نوکر دی طرفوں کہ جنہ دے گھر دی چھت نہیں ضمیر دے چھت ام البنین دے پتر دا عالم نسب ہے. انہوں لوگوں نے متوجہ ہو کہ جڑے عباس بادشاہ دے نوکر بیٹھے ہو انہوں دے نال میں پیغام پہ دینا وفا کو ناز ہے جس پر اسے عباس کہتے ہیں اور لگے جو ثانی حیدر اسے عباس کہتے ہیں. وفا کو ناز ہے جس پر اسے عباس کہتے ہیں
لگے جو ثانی حیدر اسے عباس کہتے ہیں، اور جو پتھر پر علم گاڑے اسے کہتے ہیں سب حیدر، جو پانی پر علم گاڑے اسے عباس کہتے۔ مالک تھانوں سلامت رکھے، بطول دا بچڑا تھانوں کسے دا محتاج۔ ایک بندے سوال کیتا، اسے کہ عدیل عباس تھوڑے عقیدے دی سمجھ نہیں آندی، اے مجلساں بم بلاسٹ ہو جاندے نے، فائرنگ ہو جاندی ہے، لوگ شہید ہو جاندے نے، مگر تھوڑا عقیدہ کتنا مضبوط ہے؟ تسی اپنے بچیاں نو نال لا کے اپنے گھر نو ام البنین دے پتر دے سپرد کر کے مجلس حسین دی جا کے زینت بن دیو، تھانوں خوف نہیں، تھانوں ڈر نہیں؟ میں کہ نہیں۔ اس آکھیا اس وسیلے دا کیا نام ہے؟ اس مطمئن ہومر دا کیا نام ہے؟ میں گزارش کی تھی، میں کہا کیا ڈر ہے کہ جب پاس ہے عباس کا پرچم، انتہائی توجہ، کیا ڈر ہے کہ جب پاس ہے عباس کا پرچم؟ میں کیا اپنے لیے عباس ہے، عباس کا پرچم، انتہائی توجہ۔ اگلی 17 میں تھوڑے واسطے پڑھتا پیا، کیا ڈر ہے کہ جب پاس ہے عباس کا پرچم، اپنے لیے عباس ہے عباس کا پرچم، اور دل کہتا ہے جس چھت پہ بھی یہ ہاتھ جڑا ہے، یوں لگتا ہے اس چھت پہ ہی عباس کھڑا۔ ہاں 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 ہاں، تھوڑی زندگی اندر مالک تھانوں سلامت رکھیں۔ یوں لگتا ہے اس چھت پہ ہی عباس کھڑا ہے۔ یہ جڑا پنجہ ہے نا، یہ ہاتھ کہیں دشمن کی تباہی تو نہیں ہے؟ انتہائی توجہ بھائی رشید، یہ ہاتھ کہیں دشمن کی تباہی تو نہیں ہے؟ اور سوچ کے دسیو، امکان پہ اس ہاتھ کی شاہی تو نہیں ہے؟ امکان پہ اس ہاتھ کی شاہی تو نہیں ہے؟ اور شبیر کے روزے پہ بھی عباس کا پنجہ، یہ ہاتھ کہیں ذل الہی تو۔ ہاں ہاں، تھوڑی زندگی میں ایک قصیدہ مالکہ نے اپنے ذکر چ میں حقیر دے نام لایا، سرکار حسین بادشاہ دی شان دا۔ وہ میرے مرشد دے مور انج دی لائی ہے الحمدللہ کہ گڈی تو لیندے جائی تے بندے آندے نے جی او قصیدہ سرکار حسین بادشاہ، مگر میرا دل ہے کہ میں اج دی مجلس سرکار عباس بادشاہ دا ایک قصیدہ پڑھا، اور عام قصیدہ نہیں، اس تے لکھن والے شاعر نے جناب نواب عارف حسین عارف ڈنڈو، ذاکری بزم دا بادشاہ ذاکر، انہوں دی سونے دی قلم چ نکلے ہوئے لفظ اگر جناب دا ارادہ ہوئے تو میں چند لفظوں کو پرو کے جناب کے سامنے پیش کروں گا۔ اور فرمائے 3 شعبان حیات سلطان دا دنیا تے نزول ہویا، 4 شعبان وفات قرآن دا دنیا تے نزول ہویا۔ منظر میں دیونا ہے، توجہ تساں کرنی نیادہ حسین۔ اور فرمائے ایک ہاتھ تے سرکار حسین بادشاہ علی بادشاہ دے دوہاں ہتھاں چوں، ایک ہاتھ تے سرکار حسین بادشاہ، دوجے ہاتھ تے سرکار عباس بادشاہ۔ حسین تے بالخصوص عباس نو چاہ کے علی بادشاہ نے اپنے نوکروں نو جڑا پیغام دیتا ہے، میں قصیدے دی شکل پہ پڑھتا۔ فضا ویکیا دی مولا اس عباس دی پیشانی تے بوسہ دے کے اتنے مطمئن، اتنے خوش نظر آئے ہو، اس دے کیا فضائل ہیں؟ بادشاہ فرمائے اس دے اتنے فضائل ہیں کہ میں علی تو لے کے مہدی تک، میں علی تو لے کے مہدی تک، سیال کٹالے پوری توجہ، علی بادشاہ فرمائے مختصر دساں، میں علی تو لے کے مہدی تک ساڑھے گھر دے جتنے فضائل ہیں اس عباس دے عطا کردہ فضائل ہیں۔ میں عباس دی کیا شان دساں؟ اتنی شان، مولا کون ہے، اس دی کیا فضیلت ہے؟ جناب علی بادشاہ نے جڑی گل کی تھی، جڑے بندے ذکر پسند بیٹھے بڑا سونا پہ بول دے، میں بالکل مطمئن ہوں، بندہ بار ممکن ہے کہ باطل کا طرفدار نہ بولے، معصوم کی مدحت میں گناہ گار نہ بولے، اور یہ ہو نہیں سکتا کہ مجلس میں پہنچ کر حیدر کا چلے ذکر تو حبدار نہ بولے۔ بڑا سونا پہ بول دے، میں بالکل مطمئن ہوں، ارادہ ہوئے تو قصیدہ پڑھی جناب، ایک مل کے صلوات پڑھو، میں قصیدے دی ابتدا کروں۔ علی بادشاہ دے ایک ہاتھ سرکار حسین، دوجے ہاتھ سرکار عباس، منظر پیش پہ کردہ پوری توجہ نے حسین۔ علی فرمائے مبارک ہو تم کو سبھی مومنوں،
सियालकोट वाले ज़ाकिर चंगा नहीं होंदा जिहदे वाल चोखे वड्डे होण। लफ्ज़ां नूं वेखना है ते सुर दे नाल वेखना है ते ज़ाकरी अंग दे नाल वेखना है ते सज्जे खब्बे घूम फिर के सानूं मत ही नहीं। साडे उस्ताद भी दरवेश जी ज़ाकिर हैं, असां भी इहो सिक्ख्या जो ज़ाकिर हो चंगा होंदा जिहड़ा ज़ाकरी पेश करे। तवज्जो तुसां करनी। अली बादशाह फरमाते हैं मुबारक हो तुम को सभी मोमनो जहां में शाहे बावफाया गया। मैं गल की मेरा खर्च थले हो गया, जे आखो तो मैं अपनी मर्जी ना रख लवां। बादशाह फरमाते हैं मुबारक हो तुम को सभी मोमनो जहां में शाहे बावफाया गया। मुबारक हो तुम को सभी मोमनो जहां में शाहे बावफाया गया। अली बादशाह हुसैन नू बुलंद करके फरमाते हैं जो दीने पयम बरका है आसरा उसी शाह का आसरा। सदके सदके हल हलाली बोले इमाम हुसैन बादशाह तुहानू वसदे रखन। बतूल दा करीम बचड़ा तुहानू किसी दा मोहताज न करे। फिजा वेख्या दी मौला जिस दे इतने फजाइल पे दसदे हो, इतनी इज्जत दा वारिस है, इतनी फजीलत दा वारिस है, इस दा मजीद तारफ कराओ। अली बादशाह फिजा दे पासे मुखातिब होकर फरमाते हैं नजर इसका भी आता नहीं, मैं ये भी कहूँगा तो बेजा नहीं। नजर इसका भी आता नहीं, मैं ये भी कहूँगा तो बेजा नहीं। हुसैन नु बुलंद करके फरमाते देन कि इस दौर के मुस्तफ़ा के लिए ये बन के अली मुर्तज़ा। कायनात कुर्बान कर, कायनात कुर्बान कर, थोड़ी जिंदगी दराज। इमाम हुसैन बादशाह तो नमस्ते रखन कि इस दौर के मुस्तफ़ा के लिए ये बन के अली मुर्तज़ा आ गया। चूंकि गल है 4 शाबान दी, थोड़ी गल नहीं साड़ी गल नहीं, लोगों के कन्ना थोड़ी जो आवाज़ की ना ज़ाकरा मिंबर ते पढ़िया कि 4 शाबान है ये बन के अली मुर्तज़ा आ गया। लोगों इतराज़ किया कुछ दिन पहले 13 रजब आई, शिया के हर ज़ाकिर ने मिंबर ते पढ़िया जो अज अली का नज़ूल होया 13 रजब तो कुछ दिन बाद 4 शाबान ने अज फिर प्याद नहीं ये बन के अली मुर्तज़ा आ गया। इस गल की समझ नहीं आई। नवाब आरिफ जंडू फरमाते हैं जदा लोग आख्या इस गल की समझ नहीं आई, 13 रजब नूं भी आख्या ने अज अली आया है, 4 शाबान नूं अज फिर प्यादे हैं ये बन के अली मुर्तज़ा आ गया। नवाब आरिफ उन्हें सोने की कलम चा के शेर लिखा फरमाते हैं असां दसदे हां जिहड़ा बादशाह 13 रजब नूं नाज़िल होया है वह भी अली है, जिहड़ा बादशाह 4 शाबान नूं नाज़िल होया है वह भी अली है। मगर उस अली ते इस अली च एक फर्क है, उस अली ते इस अली च एक फर्क है, उस अली ते इस अली च एक फर्क है। केड़ा फर्क? नवाब आरिफ फरमाते हैं नबी की दुआ की वो तासीर है, ये ज़हरा के ख्वाबों की ताबीर है। थोड़ी जिंदगी मालिक खान सलामत बतूल दा बचड़ा खान किसी का मुख्तार नवाब आरिफ फरमाते ओ भी अली है ए भी अली है, मगर दुआ अली एक फर्क है। केड़ा फर्क? नवाब आरिफ फरमाते हैं नबी की दुआ की वो तासीर है, ये ज़हरा के ख्वाब
تعبیر ہے اور فرماتے ہیں وہ کل انبیاء کا ہے حاجت روا یہ اس کا بھی حاجت روا بڑا سونا سنیا نے میرے دل میں سرکار عباس بادشاہ شان دا ایک قصیدہ دو شعر مزید سنا ارادہ ہے نا جناب ایک صلوات پڑھو میں بادشاہ دی شان دا قصیدہ او منا غازی عباس عام ہستی نہیں امام حسین علیہ السلام دی عزت دی قسم حسین دے سپہ سالار دا نام ہے عباس اور عباس او ہستی ہے جس دے آسرے تے علی دیاں دھیاں تے پتر وطن تو ٹرے میں گزارش کردہ میں نا غازی دا چاواتے میں نا غازی دا چاواتے میں نا غازی دا چاواتے وفا سجدے کریں دیئے میں نا غازی تھوڑی زندگی اندراز فرد خاصانی خصوصی توجہ نہ دے حسین مالک امام حسین بادشاہ تو نمس نے رکھے عباس بادشاہ دا نام چاہیے علم اسوار کریے تو ملدہ کیا ہے میں نا غازی دا چاواتے وفا سجدے کرے دی ہے وفا سجدے کرے جس گھر تے علم یسنو حیا سجدے بطول اللہ بچڑا تھانو کسے دا محتاج نہ کرے بڑا سونا پہ سن دے کون ہے عباس انتہائی توجہ نہ دے حسین ایک مشورہ لوگ لاغر ہو جاندے ہیں بیمار ہو جاندے ہیں لوگ مشورہ دیں دیں فلاں طبیب دے کول لے جو فلاں ڈاکٹر دے کول لے جو فلاں ہاسپٹل لے جو مگر میں طبیب او طبیب پہ دسنا جڑا کائنات دا سب تو بڑا طبیب ہے جس دے دروازے تے ملائکہ دے علاج ہوندے اور جڑا اینا دا محتاج ہوندے اس محروم فرشتے نو پر مل جاندے کون ہے عباس انتہائی توجہ نہ دے حسین میں ایک مشورہ پہ دینا اپنے عقیدے دے حوالے دے نال لوگ بیمار ہو جاندے ہیں میں ایک مشورہ ایک گزارش پہ کردہ جڑا بیمار رہا ہے بسم اللہ میرے انتہائی واجب القدر میرے وڈے بھائی علامہ قبلہ باقر گلو صاحب بس 5 یا 7 منٹ پڑھ لی 2 شعر جڑا ونجے عباس دے در تے جڑا بیمار رہا ہے ونجے عباس دے در تے ونجے عباس دے در تے کیوں میرے غازی دے قدماتے شفا سجدے بہت مہربانی امام حسین بادشاہ تو نمس نے رکھ ایک شعر جڑا اس قصیدے میں نے ذاتی طور تے بڑا پسند ہے 3 شعبان نو بادشاہ دا نزول ہوئے 4 شعبان میں نوکر
اگر آکھو تو اس تو بڑا شعر میں سناواں وقت اجازت دے دیندا ناراض نہ ہو سو میرے بھائیو مالک امام حسین بادشاہ تو نوازدہ رکھن 4 شعبان بادشاہ دا نزول ہویا ہے منظر کیڑا نیاد حسین توجہ عباس دا نزول ہویا ہے جدا حسنین چے دے جدا جھولا جھولے دے جدا جھولا جھولے دے اے منظر ویکھ کے غازی دی ماں سجدے وڈے نازین علی دیا دیا نو غازی تے توڑی دیا تے بہنہ دے پردے سلامت بس میرے پاک سید زادی دی عزت دی قسمیں میں کافی دنہ دی گل پہ کردہ میرا بھائی ملک عدنان مالک اس نے مزید عزت عطا فرمائے میں انہوں دے عقیدے نو میرا سلام انہوں نے یکم میں تھے محرم بھی پڑھے نے میرا مدت تو تعلق ہے 25 سال تو اس گارنا تعلق ہے میں مجلس حسین یا محرم جدو عدنان نو ویکھے ہے میں پاک ممبر دی قسم میں اس دی پیری جتی نہیں ویکھی اور جس بندے بھی بطول دے پتران نو آخری وسیلہ سمجھے نا اس نو نوازن دی محمد دے پتران انتہا کی تھی عباس انجھے جھکے ہے نا حسین دیاں نو جدہ مشک پاون دیواری آئی ہے نا تو حسین دی دھی دے خیمے چاہے سکینہ دا قد چھوٹا ہے عباس دا قد دراز ہے وہ کیا دیئے چاچا میری حسرت مشک میں اپنے ہتھاں دے نال پواما سیال کوٹاڑے میں نے ذکر حسین دی قسم جدا کھنے میری حسرت البنین دا پتر جھکدا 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 اتنا جھکے ہے جو عباس دے دوویں ہاتھ سکینہ دے قدمہ تے جا لگے دریا دی کندی تو آواز آئیے حسین میرے غازی دی وفا ویک جڑی آنکھاں وس پئین مالک تھانو بطول دے پتران دا سایہ اور انہوں دے صدقہ مالک تھوڑی دنیا آسان فرمائے کریم کربلا در صدقہ جڑے خالی جھولیاں لے بیٹھے ہو مالک تھوڑی جھولیاں بار کے ٹوڑے جڑے بیمار نے مالک انہوں نے صحت کامل عطا فرمائے 28 رجب دی بڑھتی ٹیگر ایک بات پڑھنا جس مقام تے بیٹھے ہو حسین تے زینب نو گل اچ باہیں پاک کے رون دے ہیں ڈٹھے میں نے ذکر حسین دی قسم بزرگ ذاکر پڑھتے ہیں عباس ٹردہ ٹردہ بھین تے بھرا دے کول نہیں آیا البنین دا پتر دوڑ کے محمد دی دھی دی قبر تے آیا ہے قبر بطول تے متھا مار کے رو کے دے بی بی ہون دسا میرے چولے کیوں سیتے آنی غازی آدھے میں بھی جیدہ دو میں بھین پھرا رون دے پین تیری دھیاں دے پردے بس مزاج بن گیا ایک بندے سوال کیتا ہے عدیل عباس شبیر زین تو لتھے تے شہید ہوئے اکبر زین تو لتھے تے شہید ہوئے حسن دا یتیم زین تو جھنے تے تقسیم ہوئے اس آکھا میں نے سمجھ نہیں آئی اے البنین دے پتر دا جرم کیڑا ہائی عباس اجاں زین تے ہائی غازی دے بازو قلم کیوں ہوئے میں گزارش کی تھی میں کیا ایک البنین دے بچڑے کیتے تے 9 لاکھ بدماش منگائے گئے وہ دے لالچ زر جاگیراں دے خط لکھ لکھ کے بلائیں تھوڑیاں دھیاں دے پردے سلامت حاجی صاحب مالک تھوڑا سلامت رکھے اگلی سطر رومن دے واسطے کافی ہوتی دے لالچ زر جاگیراں دے خط لکھ لکھ کے بلے جنید کے بیٹھے ہیں تے قضا نہ ہو سیا بطول دی دھیاں دے پردے دے زامن دا ذکر پہ کردہ دے لالچ زر جاگیراں دے خط
خط لکھ لکھ کے بلا برکا آئیو لٹن کی تے عباس دے ہاتھ کٹ کمینے آدھے ہیں لٹ لو ہن زینب دی چادر دا وارث کوئی نہیں کمینے آدھے ہیں لٹ لو ہن زینب بے آسرا ہو گئی سیال کو ٹالے ہوں میں جولی جا کے دعا پہ منگدہ آخری وین کرنا ہے جولی جا کے دعا پہ منگدہ تسائیں دعا منگو اس علاقے آلیاں دعا منگو شالا کہیں ستی ہوئی بہن نو بھرا دی موت دی خبر نہ ملے کرو سوال دی لباس کیوں پیاد ہے میں نو ممبر محمد دی قسم ہے میں دنیا دا مشاہدہ ڈٹھا ہے بہن توڑے 1000 میل تے پرنی ہوئی ہوئے پتہ لگ جاوے میرا پھرا پہ امرد ہے میں نو ممبر دی قسم سامنے دروازے بند کرنے بھول جا دیا ہے نالین بھول جا دیا ہے اولاد بھول جا دیا ہے بازارہ چوین کر کے آدیاں رستہ دیو ساڑا پیکا بوا باد پیا اگوں بھر جائیں دی مرضی ہے کوئی جانے یا نہ جانے ایتا دنیا دا مشاہدہ ہے کرو سوال عدیل عباس جڑا غازی لتا ہے زینب دی کی میں نپی ہے لائیو قرآن میرے سر تے رکھو جڑا غازی جھنے ہے آیا دین اتو ایک کیتا شمار اعلان کمینہ دے کوئی دکھ کوئی نہیں ہون کر چھوڑو زینب دا سارے اریانے کمینہ وے کیا دے ممبر دی قسم جڑا کمینے گل کیتی ہے منظر کیڑے کمبی لاش وفا دے آئیو خالق دی آنکھے غیرت دا سلطان غازیہ دے تیری جرت شمر میں